محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ. رابطہ محمد علی 030061333713. محمد عثمان 030061711415. رحمۃ اللہ وبرکاتہ. الحمدللہ الذی لم یتخذ ولدا ولم یکن لہ شریک فی الملک وَلَمْ يَكُنْ لَهُ وَلِيٌّ مِّنَ الذُّلِّ وَكَبِّرْهُ تَكْبِيرًا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. محمد رسول اللہ والذین معہ اشداء علی الکفار. واجب الاحترام سامعین محترم، اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا دے بعد بے شمار انگنت لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے. صاحبوں اور عزیز دوستوں، قابل احترام بزرگوں، ساتھیوں، معاشرے دے اندر انسان جدوں ایک دوسرے دے نال ملدا ہے، میل ملاقات کردا ہے. ساؤنڈ والے حباب دے گزارش ذرا دی بیس بند کر دو، سادہ چلاؤ. بالکل میل ملاقات کردا ہے تو سب تو پہلے جو سوال ہوندا ہے وہ یہ وے کہ جناب دا اسم گرامی کی ہے، تہاڈا نام کی ہے. انسان دا نام دا اثر انسان دی شخصیت تے محسوس کیتا جاندا ہے. تو اگر آمینہ دے لال علیہ السلام دی شخصیت دا بغور مطالعہ کیتا جائے تو معلوم ہوندا ہے کہ رب العالمین نے ہر خوبی دی اخیر آمینہ دے لال علیہ السلام تے فرما دیتی ہے. جس طرح میرے مصطفیٰ علیہ السلام دا کردار آل ہے، آپ دا اخلاق آل ہے،
جس طرح آمینہ دے لال علیہ السلام دی جوانی آپ دا بڑھاپا آل ہے، جس طرح پیارے پیغمبر علیہ السلام دی جلوت و خلوت آل ہے، اور میرا ایمان ہے وے کہ جس طرح آمینہ دے لال علیہ السلام دا مقام آل ہے، اسی طرح پیغمبر دا نام بھی سب نالوں آل ہے۔ ذرا پیار محبت نال کہو سا صلی اللہ علیہ وسلم۔ میں انشاءاللہ چند منٹ دے اندر اپنی بات میں اختتام کی طرف لے جاواں گا۔ شیخ صاحب تشریف فرمانے، میں جلد از جلد اپنی بات نو ختم کرنے دی کوشش کراں گا۔ غور فرمانا، جنی دیر بھی بیٹھو پیار محبت نال میری طرف توجہ کر کے بیٹھو۔ آمینہ دے لال علیہ السلام دا جس طرح کردار آل ہے، اسی طرح پیغمبر دا نام بھی رب نے آلہ بنایا ہے۔ آمینہ دے لال علیہ السلام نو رب العالمین نے قرآن پاک دے اندر مختلف صفاتی نامہ دے نال، کیونکہ ذاتی نام قرآن نے بھی بیان فرمائے نے، لیکن صفاتی نامہ دے نال بھی رب العالمین نے آمینہ دے لال علیہ السلام نو کئی مقامات تے مخاطب کردیاں ہویا پیارے پیغمبر علیہ السلام دا تذکرہ پاک فرمایا ہے۔ ذرا قرآن دے الفاظ تے غور فرمانا، رب العالمین اپنے پیغمبر علیہ السلام دے صفاتی نامہ دے نال آپ دا تذکرہ فرما رہے نے۔ کتے رب العالمین کسے صفاتی نام دے نال آپ نو پکار رہے نے؟ اللہ ذوالجلال فرمان دے نے یا ایوہا المزمل، کہو سبحان اللہ۔ ودی نو ڈر کوئی نہیں، پیار محبت نال تشریف رکھو۔ اللہ ذوالجلال فرمان دے نے یا ایوہا المزمل، یا ایوہا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا۔ کتے رب العالمین فرما رہے نے، اللہ فرمان دے نے یا ایوہا المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر والرجز فاہجر ولا تمنن تستکثر وَلِرَبِّكَ فَاصْبِرْ فَإِذَا نُقِرَ فِي النَّاقُورِ۔ کتے میرے رب العالمین نے کتے آمینہ دے لال علیہ السلام نو یاسین آکھے، کتے آمینہ دے لال علیہ السلام نو طٰہٰ آکھے، کتے پیارے پیغمبر علیہ السلام نو صفاتی نامہ دے نال آپ دا تذکرہ فرمایا ہے۔ لیکن پورے قرآن پاک دے اندر رب العالمین نے آمینہ دے لال علیہ السلام دے ذاتی نام، دو نام میرے پیغمبر علیہ السلام دے اپنے قرآن دے اندر بیان فرمائے نے، ایک احمد تے دوسرا محمد صلی اللہ علیہ وسلم۔ احمد دا مان ہے کہ جیڑا آپ رب دی تعریف سب نالوں زیادہ کرے، اور ایہوئی وجہ ہے کہ میرے پاک پیغمبر علیہ السلام کھانا کھان لگے نے، پانی پین لگے نے، تے آپ فرمان دے نے بسم اللہ، تے جے کھانا کھا لے آئے تے آپ پڑھ دے نے الحمدللہ الذی اطعمنی وسقانی۔ میرے پاک پیغمبر علیہ السلام اپنے رب دیاں تعریفاں سب نالوں زیادہ کرنے والے، اور محمد دا مان ہے کہ جدی تعریف سارے جگ نالوں زیادہ کیتی جائے۔ اور ویکھ لے کلاس والے تعریفاں ہو رہیاں نہیں، مشرق
टुर जा आमिना दे लाल दियां तारीफां, मगरब टुर जा, शिमाल टुर जा, जनूब दा चक्कर लगा लै, मेरे पाक पैगंबर अली सलाम दियां तारीफां सारा जग पिया कर दई। मेरे पाक पैगंबर अली सलाम दियां तारीफां अपने भी कर देनी, बेगाने भी कर देनी, यार भी कर देनी, अगयार भी कर देनी। मेरे पाक पैगंबर अली सलाम दियां तारीफां सज्जन भी कर देनी पै, दुश्मनी भी कर देनी पै, क्योंकि मेरे पाक पैगंबर अली सलाम दा नाम रब्बुल आलमीन ने एडा आला ते अरफा अता फरमाया है। और किड्डा आला मेरे पैगंबर अली सलाम दा नाम पा के मौलाना फरमांदे ने, ओ जो नाम नबी दा सुन कर, दुआ करो अल्लाह नबी दा नाम सुन के दरूद भी पढ़न दी तौफीक अता फरमा दे। ये गलत फहमियां शैतान ने फैला दित्तियां ने, फलाना आमिना दे लाल ते दरूद नहीं पढ़दा, फलाना दरूद दा मुनकर है। लोगो मसलक अहले हदीस और दावत अहले हदीस और पैगाम अहले हदीस है वे कि जेड़ा आमिना दे लाल अलैहि सलाम ते दरूद दा मुनकर है वो पक्का बेईमान है, और जेड़ा मुनकर नहीं वैसे सुन के आमिना दे लाल अलैहि सलाम दा नाम पाक सुन के सुस्ती दा मुजाहरा करदा है, दरूद नहीं पढ़दा, वो लानती है। अल्लाह सानू अपने पैगंबर दे दरूदो सलाम पढ़न दी तौफीक अता फरमा दे। किड्डी प्यारी तर्जुमानी साहिब दिल ने की थी, फरमांदे ने, ओ जो नाम नबी दा सुन कर ते नहीं दुरूद पहुंचांदे, मलक नौरानी हक उन्हां दे ते ऐ दुआ फरमांदे। और दरूद ना पढ़न वालिया रब ना बख्शे जन्नत तेनू, रब ना बख्शे जन्नत तेनू ते ना तू रहमत पावे, जन्नत होया हराम बखीला, तू क्यों कर जन्नत जावे। और दरूद पढ़न वाले दी फजीलत भी सुन लो, फरमांदे ने, नाम नबी दा सुन कर मोमिन, आ जेड़े आके बैठे ने, नाम नबी दा सुन कर मोमिन ते जो दुरूद पहुंचावन, मलक नौरानी हक एना दे ते ऐ दुआ फरमावन। और दरूद पढ़न वालिया अल्लाह बख्शे जन्नत तेनू, कह दियो आमीन। अल्लाह बख्शे जन्नत तेनू नाल रसूल इलाही, जन्नत होया अल्लाह बख्शे जन्नत तेनू नाल रसूल इलाही, दुआ मंजूर नूरानी मलका विच दरबार इलाही। जिस तरह पैगंबर दा शान आला नबी दा नाम भी अल्लाह रब्बुल आलमीन ने बनाया, और किड्डा अल्लाह मेरे पैगंबर अलैहि सलाम दा नाम है। अल्लाह जुल जलाल फरमांदे ने, मा काना मुहम्मदुन अबा अहदिम मिर रिजालिकुम वलाकिर रसूलल्लाह व खातमुन नबिय्यीन। प्यारे पैगंबर अली सलाम नू अल्लाह ने एडा आला नाम अता फरमाया है। मेरे पाक पैगंबर अली सलाम दियां तारीफां जहान पिया कर दई क्लास वाले वाल। एक दफा ना मक्के वाले सारी चुदरा सिर जोड़ के बह गई। वजह की है, मुशावरती इजलास बुला लिया। कादे वास्ते? इकट्ठे हो गए ने मक्के वाले चौधरी सरदार लीडर कायद इकट्ठे हो गए।
وجہ کادے واسطے ایجنڈا کی ہے آندے نے اوے ساڈا محمد دشمن صلی اللہ علیہ وسلم اسی او دیاں مخالفتاں بھی بڑیاں کرنے آ اسی او دے راہ وچ روڑے بھی اٹکانے آ اسی او نو پاگل تے دیوانہ بھی آنے آ پر پتہ نہیں کی گل ہے اوے جدوں بھی او دا نام لینے آ تکے نال منہ او دی تعریف ہو جاندی ہے جدوں بھی او دا نام لینے آ تکے نال اے دی تعریف ہو جا اے دا کوئی حل کڈو اے دا کوئی سوچنا چاہیے انج نہیں ہونا چاہیے میرے پاک پیغمبر علیہ السلام دے جان دے دشمن آمینہ دے لال علیہ السلام دے بارے منصوبے کر دے نہیں پے تے ایک اینا چوٹھے آندے پھر انج کرو اینو آج دے بعد مجنون کہنا شروع کر دیو معاذ اللہ اوے کلاس والے گل تے غور کری اینا دے وچوں خدا دی قسمیں ایک بندہ اٹھ دے اینا دے ٹولے چوں اینا دے گروپ چوں اینا دے مجمع چوں انج ایک بندہ اٹھ دے اوے آندے اوے ایویں کملے ہو گئے ہو اوے تسی آندے اونوں مجنون آکھیے اوے او دے وچ تے مجنوناں والی گل ہے ہی کوئی نہیں اے دے وچ تے دیوانیاں والی حرکت ہے ہی کوئی نہیں دیوانے راہ جاندیاں نو وٹے مار دینے دیوانے راہ جاندیاں تے کوڑے سوٹ دینے او اے نا نہیں اے دیتے فٹ ہو سکدا تے ایک بدبخت اٹھے آندے پھر انج کریے اے دا نام اج دے بعد مزمم رکھ دینے یا معاذ اللہ اینو محمد دی بجائے مزمم کہنا شروع کر دینے یا تے گل پہنچ دی آمینہ دے لال دے پروانے تک پہنچ جاندی ہے تے میرے آقا دے پروانے پریشان ہو گئے جا کے آمینہ دے لال علیہ السلام نو عرض کر دینے فرمان دینے سونیا اینا بدبختاں تواڈے نام نال بڑی زیادتی کیتی ہے سونے اینا تواڈا نام ہی بدل دیتا ہے اینا اج تو بعد مزمم کہنا شروع کر دیتا ہے تے قربان سونیا تواڈے حوصلے تو قربان کراں اپنی جند جانو اوے وڈے لوکاں دے ظرف وی وڈے ہی ہوندے نے میرے پاک پیغمبر علیہ السلام نو اللہ نے کیسا حوصلہ عطا فرمایا ہے میرے آقا فرماندے نے صحابیوں پریشان نہ ہو غمگین نہ ہو اوے او گالیاں کٹ دے ہون گے تے کسے مزمم نو کٹ دے ہون گے او لانتان او برا بلا آندے ہون گے کسے دیوانے نو آندے ہون گے آنا محمدun میرا نام رب نے محمد رکھ دیتا ہے صلی اللہ علیہ وسلم رب العالمین نے ایسا عظمت والا ایسا عزت والا ایڈا پیار والا میرے پیغمبر علیہ السلام نو نام پاک عطا فرمایا ہے اللہ سونیا اسی تعریفاں کرنے ہیں پہ مالکہ کلاس والے تیرے محبوب دیاں تعریفاں کر دینی پہ سونیا سارا جگ پیا کر دے اللہ ساڑھے انداز وکھرے نے ساڑھے طریقے وکھرے نے اللہ تسی کے میں اپنے محبوب دیاں تعریفاں بیان فرما رہے ہو عرشاں تو آواز ہوندی ہے سبحان اللذی اسرا بعبدی لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير رب تعریفاں کر دینے پہ کہتے اللہ فرمان دینے وَالضُّحَىٰ وَاللَّيْلِ إِذَا سَجَىٰ مَا وَدَّعَكَ رَبُّكَ وَمَا قَلَىٰ وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ أَلَمْ يَجِدْكَ يَتِيمًا فَآوَىٰ
کہ اللہ فرماندے نے علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک سونے سا تیرے ذکر نو بلند کر دیتا ہے. اوہ ویکھ لے کلاس والے رب نے بلند کر کے وکھایا ہے. میں پہلوں عرض کیتا ہے سجے کھبے ویکھ لے, دنیا چھان لے, دنیا دا چکر لگا لے. تعریفاں آمینہ دے لال دیاں سجن بھی کر دینی, تعریفاں مصطفیٰ دیاں دشمن بھی کر دینی پہ. اور شاعر نے بڑی پیاری ترجمانی کی تھی, فرماندے نے اندر ورفعنا وعدہ کیتا رحمان نے, نام تیرے دا کلمہ پڑھنے جہان نے. اوہ نبیاں چوں اچھی شان پایا سلطان نے, کر کر وچ پہنچے ویکھو نام سلطان دا, نام محمد والا صلی اللہ علیہ وسلم. اور فرماندے نے اچار چوفیرے پیاں سونے دیاں تمانی, چار چوفیرے پیاں سونے دیاں تمانی. اوے خلق میٹھا سو شہد میں کر دیتا تمانی, اللہ جے لے آوے موقع میں قدمانو چمانی. ہو جائے گناہگار اتے فضل غفار دا, نام محمد والا صلی اللہ علیہ وسلم. میرے آمینہ دے لال علیہ السلام دیاں تعریفاں آپ دے نام دا مان ہے تعریف کیتا گیا, اور صدقے جاواں تعریفاں ہو ہی رہیاں نے. اور میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمانے گرامی نوٹ کر لو, تختیاں تے لکھ کے لے جاؤ. میرے آقا فرماندے نے جیڑا بندہ قرآن پاک دا ایک حرف پڑھ دے, اللہ او دے بدلے وچ اے دے نامہ اعمال وچ 10 نیکیاں درج فرما دیندے نے. اور کڈا اللہ میرے پیغمبر علیہ السلام دا نام ہے. میں آخری بات کرنے لگا, اور کلاس والے غور فرمانا, آج میں اس کانفرنس دے اندر اس بات دا اظہار کرنا چاہنا کہ میرے مصطفیٰ علیہ السلام دا نام پاک رب نے قرآن دا حصہ بنایا ہے. اور پھر میں اس بات دا برملا اظہار کرنا چاہنا کہ جیڑا بندہ آمینہ دے لال علیہ السلام دا نام پاک ایک دفعہ اپنی زبان تو ادا کردہ ہے, اللہ او دے نامہ اعمال 50 نیکیاں درج فرما دیندے نے. کیونکہ آپ دے نام دے 5 حرف نے. میرے پاک پیغمبر علیہ السلام دے نام دے اندر 3 میماں نے. اور پیارے پیغمبر علیہ السلام دا نام جیڑا بندہ ایک دفعہ اپنی زبان تو لیندہ ہے, اللہ 50 نیکیاں او دے نام اعمال چ درج فرما دیندے نے. اور بڑی پیاری ترجمانی ایک صاحب دل نے کی تھی, فرماندے نے نون نام محمد دا جدوں لئیے, کہو سبحان اللہ, میں تر چلنا, کہو سبحان اللہ. نون نام محمد دا جدوں لئیے, 50 نیکیاں ملن سرکار وچوں, ہونٹ جپی محبت دی پان گوڑی, ہونٹ جپی محبت دی پان گوڑی, تے جدا ہوونا چاننا پیار وچوں, تے جزاں منہ دیاں ساریاں ایک ہوون. ایسی مٹھاس رب العالمین نے آمینہ دے لال علیہ السلام دے نام پاک وچ رکھ دیتی ہے. فرماندے نے جزاں منہ دیاں ساریاں ایک ہوون, تے سگوں سا آوے حلق پیار وچوں, سمسام محمد دا نام سونا,
ਸਮਸਾਮ ਮੁਹੰਮਦ ਦਾ ਨਾਮ ਸੋਨਾ ਤੇ ਅਸਾਂ ਪਰਖਿਆ ਕੁੱਲ ਜਹਾਨ ਵਿੱਚੋਂ नाम भी मुस्तफ़ा दा अल है ते मुस्तफ़ा दा मकाम भी अल्लाह रब्बुल आलमीन ने बनाया। परवाने कुरान दियो इस नाम नू बयान करन दा मकसद सिर्फ ये वे कि अल्लाह साडा नाम अपने गुलामां दी लिस्ट में शामिल फरमा ले। इंशाअल्लाह अल्लाह इधर दुनिया भी बेहतर फरमा देंगे और अल्लाह आखरत में इंशाअल्लाह सानू सुरखरू फरमाएंगे। सुभानक अल्लाहुम्मा व बिहम्दिका अशहदु अल्ला इलाहा इल्ला अंत अस्तगफिरुका।